کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں، تے چونے دار حویلیاں ڈھہندیاں نی۔ ڈنگ اوکھڑے سوکھڑے لنگھ جاندے، تے گلاں یاد پیاریا رہندیاں نی۔ او جدوں موت نمانی دا پوے پھیرا، مہندیاں ہتھاں تے لگیاں رہندیاں نی۔ محمد بوٹیا، اودوں ماپے یاد آون، تے جدوں گل مصیبتاں پیندیاں نی۔ تے ہر اک بندہ اس چیز نوں سن لوے کہ بوہے آن بیٹھی، جنازے دا منظر پیش کر رہے ہاں۔ بوہے آن بیٹھی جنج کھیڑیاں دی، اندر ہیر دیاں ہون تیاریاں نی۔ مل مل کے نوالن ووہٹڑی نوں، تے سئیاں جھنگ سیالاں دیاں ساریاں نی۔ او وارو وار دے کے کندھا ڈولڑی نوں، گور منزل وچ اتاریاں نی۔ گور قبر نوں کہندے نیں۔ جی، جی۔ ایتھوں تیک ہے سی ساڈی حد ہیرے، اگوں ویکھ لے منزلاں بھاریاں نی۔ اندر ہیر سلیٹی نوں رکھ کے تے باہروں کچیاں کندھاں اساریاں نی۔ اے لے سانبھ ہیرے گھر سوہریاں دا، ہو جنوں تاک تے بوہے نہ باریاں نی۔ او جاندی پیش نہ ڈاڈھیاں نال کوئی، بھل جان چلاکیاں ساریاں نی۔ عشق لہر نمانیاں اسیں کونجاں، اک دن آؤنیاں ساڈیاں واریاں نی۔ ہائے، ہائے، ہائے۔ او جاندی پیش نہ ڈاڈھیاں نال کوئی، بھل جان چلاکیاں۔ جیہڑا بندہ بڑیاں چلاکیاں کردا نا، ہائے۔ او جاندی پیش نہ۔ بڑے بڑے چلاک اوتھے چپ کر رہے نیں، اوتھے نہیں چلاکی چلدی۔ او جاندی پیش نہ ڈاڈھیاں نال کوئی، بھل جان چلاکیاں ساریاں نی۔ عشق لہر نمانیاں اسیں کونجاں، اک دن آؤنیاں ساڈیاں واریاں نی۔ تے بڑھاپے تے اک شعر عرض کر رہیا۔ جی، جی۔ کسے نوں وی اپنی جوانی تے مان نہیں کرنا چاہیدا۔ آخر ایہہ جسم ایہہ ڈھلنا اے، بگانی چیز اے۔ ہاں بابا جی۔ کہ کھانا پینا جی۔ تے کھیڈنا رج سونا۔ کھانا پینا کھیڈنا رج سونا، تے لنگھ خواب اندر بچپن گیا۔ فیر میں ہویا جوان تے سبحان اللہ، فیر مینوں آ ہر اک فن گیا۔ جھوٹ، دھوکا، فریب تے چغل بازی۔ ہر کوئی میری چالاکی نوں من گیا، تے شہری آیا بڑھاپا تے کی دساں۔ او میریاں ساریاں ای آکڑاں بھن گیا۔ اک جنازہ ٹریا جاندا تے کسے شاعر نے لکھیا کہ دنیا وچ نہ کوئی چنگا کم کیتا۔ ہائے ہائے۔ جس ویلے جنازہ بندہ ویکھدا نا، اس ویلے کچھ لوک اینی کو سوچ چ گم ہوندے نیں کہ جیویں اپنا ای جنازہ جا رہیا۔ تے اوہ لکھیا کہ دنیا وچ نہ کوئی چنگا کم کیتا، ایسا غلطیاں دا پاسا ملیا میں، ہویا گناہواں دے نال میرا بوجھ بھارا۔ لوک رہے حیران، نہ ہلیا میں۔ آیا نزاع دا وقت تے وگے آنسو، اگے کوئی سامان نہ گھلیا میں۔ عشق لہر منہ کالکاں کھٹیاں نیں، تے جدوں منہ لکا کے چلیا میں۔ تے جس ویلے لکھیا نا، تے لاگے اک ہور شاعر سی، اوہنے کہیا، انج نہیں، سواد نہیں آیا، اک میں تینوں سنانا، اوہ ذرا ویکھ۔ اوہنے کہیا، میں جیہڑا کچھ لکھیا، اوہ وی ذرا سن۔ لکھیا کہ نہیں سفر سامان درست کیتا، کی کراں گا خاک وچ رلیا میں۔ جی چاہندا تینوں پھاڑ سٹاں، کی کراں گا خالی پلیا میں۔ فرصت ہوندی تے کجھ بنا لیندا، اینے چر وچ کی کردا چلیا میں۔ فرصت ہوندی تے کجھ بنا لیندا، اینے چر وچ کی کردا چلیا میں۔ تے جدوں آیا میں کرم اذان ہوئی، ہو گئی نماز تے چلیا میں۔ تے بابا جی قصور مند سرکار دا بابے ہوراں نے شعر مینوں دسیا تے میں اوہ سنان لگیا۔ جی، جی۔ بابا جی قصور مند سرکار، جیہڑا تساں شعر دسیا نا، میں اوہ سنانا تہانوں۔ ہو اک گل تے سجنا دس مینوں، واہ واہ۔ کیہڑے مسلک نال اتفاق رکھنا ایں؟ کیا بات۔ ارکاں گوڈے توں دھو کے تے پائی منہ وچ لمی مسواک رکھنا ایں۔ واہ۔ سرکار کہندے نیں کہ توں اپنا آپ باہروں تے دھو لیا۔ ہاں۔ تیرا دل ای صاف نہیں تے اوہ اینا کچھ کرن دا کی فائدہ؟ کی فائدہ؟ اک گل تے سجنا دس مینوں، جی۔ کیہڑے مسلک نال اتفاق رکھنا ایں؟ ارکاں گوڈے توں دھو کے تے پائی منہ وچ لمی مسواک رکھنا ایں۔ او نہا دھو کے کڈھنا ایں چیر ڈنگا، نالے پائی توں چٹی پوشاک رکھنا ایں۔ ایہہ کتھوں دا انصاف اے قصور مندا، کھوہ پلیت تے آڑو نوں پاک رکھنا ایں۔ اس جسم دی گل کردے نیں بابا جی قصور مند سرکار، لکھدے نیں کہ ویکھاں کل کی سیں تے اج کی ایں، اس گل نوں رکھ دھیان اندر، جتھے شاہ وجود دا تخت دھردا، الو بولن اوس مکان اندر۔ او سودے حسن والے، اپنے آپ نوں بڑا سوہنا کہن والیا، سودے حسن والے جتھے تلدے نی، کھڈاں پینیاں اوس دکان اندر۔ ایویں آکڑاں کریں قصور مندا، تے سدا رہنا نہیں ایس جہان اندر، ایویں آکڑاں کریں قصور مندا، تے سدا رہنا نہیں ایس جہان اندر۔ تے آکڑ توں اک شعر یاد آ گیا۔ راکھے تن دے من دے چور جیہڑے، کیا بات ہے، کیا بات۔ بزدل کدی میدان وچ لڑے نہیں او، ادب عجز دا بڑا مقام اچا۔ جیہڑے اڑی کر گئے ایتھے اڑے نہیں او۔ سونے صاف دی قدر صراف کردا۔ ایہہ سنیارے کول کچ وی لے جاؤ گے نا، تے سونا لے جاؤ گے، تے کیہدے ول زیادہ ہوئے گا، سونے ول کہ کچ ول؟ سونے ول۔ اوہنے سونا ہی لینا نا، سنیارے سونا ہی لینا ہے، کچ نہیں لینا۔ تے سونے صاف دی قدر صراف کردا، تے کنڈی تل دے کچ دے کڑے نہیں او۔ اوہناں چہریاں تے کدوں چمک نوری، اندر عشق حضور جیہڑے سڑے نہیں او۔ او کھری جنس جس بھا بازار وکدی، کھری جنس جس بھا بازار وکدی، اوس مل تے پہنچدے دڑے نہیں او۔ تے راجہ صاحب، اگلا جیہڑا بول ہے نا، او جنہاں پار دیدار دے لئی جانا۔ کیا بات ہے۔ تے کچے پکے او ویکھدے گھڑے نہیں او۔ او کھری جنس جس بھا بازار وکدی، اوس مل تے پہنچدے دڑے نہیں او۔ تے جنہاں پار، او جنہاں پار دیدار دے لئی جانا، کچے پکے او ویکھدے گھڑے نہیں او۔ جیہڑا فیر ناں اج کوئی نہیں لینا۔ ہاں جی۔ کچا دیکھ کے پرت آئیے تے فیر ناں کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ او مورکھ جنہاں دے نال توں شان تولیں، اوتھے ترکڑی تڑے نہیں او۔ رمز الف دی کیویں سردار پاون، تے جیہڑے میم دروازیوں وڑے نہیں او۔ اک بندے نے نا ونجلی نوں پھڑ کے نا ایس طرح، ونجلی نوں پھڑ کے، ونجلی سکی لکڑ دی ہوندی ہے، وچ سوراخ ہوئے ہوندے نیں۔ فیر اوہ جس ویلے کوئی وجاندا ہے، اوہدے ول سوچ کر کے اوہ ونجلی نال گل کردا بندہ۔ ونجلی نوں کہندا ہے کہ سراں مار نی ونجلی درد بھریے، نغمے چھیڑ دردوں دل فگار والے، تیری آئی اے وار دکھیاریے نی۔ اصل ونجلی بندے دے جسم نوں کہہ رہیا ہے۔ ذرا سوچو کہ تیری آئی اے وار دکھیاریے نی، گزر گئے جاں سمے بہار والے۔ تے چنگا بول خدا دے آسرے تے، او شکوے چھڈ دے تار بے تار والے۔ کیتے بند سوراخ جے مرد کامل، تے راگ بنن گے سری افکار والے۔ جدوں کسے کاریگر دے ہتھ چیز جاندی ہے نا، فیر اوہدی آواز بڑی سوہنی نکلدی ہے۔ صحیح گل۔ جدوں کسے کامل مرد دے ہتھ بندہ آ جائے تے فیر میاں صاحب لکھیا نا، مرد ملے تے درد نہ چھوڑے اوگن دیگن گھر دا۔ کامل مرد محمد بخشا لال بنان پتھر دا۔ او کیتے بند سوراخ جے مرد کامل، راگ بنن گے سری افکار والے۔ تے جنہاں دلاں اندر، جنہاں دلاں وچ عشق شعور ہوسی، او نالے سنن گے تیری پکار والے۔ تے گل والیاں نوں گل رڑک جاندی، اندر گل دے راز اسرار والے۔ ایہہ قیمتی ساہ نہ کریں ضائع، ویہڑے تک لے اپنی وار والے، فیر کسے نہ چلیے سار لینی۔ تینوں چھڈ کے جس ویلے کلیاں ٹر جانا نا، فیر کسے سار نہیں لینی۔ فیر کسے نہ چلیے سار لینی۔ ہو گئے بند جاموں مزار والے۔ تے کجھ کجھ اجے بیلی نظر آون، جس طرح راجہ صاحب نیں، تسیں او، بھائی ہوری نیں، کجھ کجھ بیلی اجے نظر آون، عشق سوز تے درد پیار والے، جوہری ہون تے عام دے لطف دونے، اندر محفلاں گل گفتار والے۔ او رمزاں چھان دے جان دے بولیاں نوں، جنہاں درد سینے ازلی یار والے، خوب پرکھ پچھان کے لین سودا، خوب پرکھ پچھان کے لان سینے، سخن ہون جے کسے دکھیار والے۔ قدردان انسان، انسان جیہڑے خلق مہر پیار ایثار والے، تے گلے نال لگا کے روندیاں نوں، دکھ ونڈدے دکھی لاچار والے۔ او کسے کسے نوں کسے تے مان ہوسی، کسے کسے نوں کسے تے مان ہوسی، مینوں آسرے نبی مختار والے، تے صدقہ آقا دا کہن پیار والے، شیر حد نیں سائیں سردار والے۔ کہ در تیرے تے اڑیاں کرساں، او در تیرے تے اڑیاں کرساں، تے جیویں بال ایاݨا اک نکی جہی ضد کر بیٹھا، اج نہیں خالی جانا۔ او در تیرے تے میں اڑیاں کرساں، تے جیویں بال ایاݨا اک نکی جہی ضد کر بیٹھا، تے اج نہیں خالی جانا۔ حسن بازار اوہدے سہہ یوسف۔ کیا بات ہے! تے بردے ہو وکاندے۔ واہ۔ ذوالقرنین سلیمان جیسے خدمتگار کہاندے۔ کہ دولت مال خزانے لشکر، کیا بات ہے! تخت حکومت شاہی، واہ۔ دلبر باجھوں ایویں دسدے، واہ۔ جوں چوراں گل پھاہی۔ تے دنیا تے جو کم نہ آوے، واہ۔ اوکھے سوکھے ویلے اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ او برے بندے نوں میں لبھن ٹریا، برا لبھا نہ کوئی۔ جد میں اندر جھاتی پائی، میتھوں برا نہ کوئی۔ رات پوے تے بے درداں نوں نیند پیاری آوے۔ او درد منداں نوں یاد سجن دی تے ستیاں آن جگاوے۔